تو میں جڑا سبق یاد کر کے آیا میں انشاءاللہ وہ دی تیاری کی تو تمہیں میں سنانا ہے گلاں وہ جڑیاں جدی 30 سال عمر ہے انہیں 15 سال وہ گلاں سنیاں نے سرکار دے ذکر دیاں جدی 40 سال ہے انہیں کو 25 سال حضور دیاں گلاں ضرور سنیاں نے ایک مولانا صاحب آئے تھے انہاں آکھیا بھئی آج میں تو انہوں نواں غازی عباس سناونا ہے تسی شاید علامہ صاحب سمجھ گئے ہو آج میں تو انہوں نواں غازی عباس سناونا ہے وہ بندہ جٹ جا بیٹھا ہو سکے اللہ دا واسطے وہ ایران دے میں جڑا مولا علی دا پتر ہے آئی اگو کو نواں نہ غازی کاڑے ماری گلاں وہ جڑیاں سرکار دی اولاد دیاں حسن حسین پاک دیاں نبی دے نال ستیاں نبی دے یاراں دیاں مینوں اے درس دا نام سن کے نا ویکھ کے تے یقین جانو کلیجہ ٹھر گیا حق چار یار بہت بڑا نام ہے اس دورے چ نام رکھنا بھی بڑی بات ہے اللہ اجر دے الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ وازواجہ وبناتہ وذریتہ واولیاء ملتہ وعلماء اہل سنتہ واولی الصدق والصفاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّ لَهُ لَحَافِظُونَ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا حبیب اللہ اے دنیا دن چار دہاڑے اے دنیا دن چار دہاڑے تے یارو کیے تھوں لے جانا یار بنا لے تو کملی والا تے جے تو جنت جان اے دنیا اگلی حقیقت اے دنیا مسافر خانہ تے کوئی آوے کوئی جاوے کوئی نہیں جمعہ محمد بخشا جڑا پکے ڈیرے لا تے ماں مرے تے پیکے مک گئے تے ویر مرن کنڈ خالی ہوئے ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم شفیع معظم تاجدار حل عطا شب اسرا دے دلہا جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکات ہوتے عدیہ درود و سلام دے گجرے پیش کرنے تو بعد زیت شام علماء کرام ثنا خنان شیر لسان حضور دے تمام غلام مدرسہ حق چار یار چکوڑا شریف دے اندر تسی اور میں سب حاضر ہاں اللہ کریم میرے ویر بھائی محمد ناصر محمود صاحب بھائی محمد یاسر بھائی محمد رضوان محمد عرفان اور حافظ محمد عمران صاحب ان دی والدہ مرحومہ نو اس دا اجر عظیم ثواب عطا فرمائے اللہ مرحومہ دی قبر وچ نبی دے نور دا چانن عطا فرمائے اگر تواڈے اور میرے وچوں کوئی بندہ عشاء دی نماز پڑھ کے بیٹھے فجر دی پڑھ کے بیٹھے تے انہیں اتحیات وچ دو بار یہ دعا منگی یہ ربنا اغفر لی ولی والدیہ وللمؤمنین یوم یقوم الحساب بابا جی سادہ جی امانہ ہے اللہ نے اپنے محبوب دی امت واسطے کڈے کرم کما چھڑے نے فرمایا سونے محبوبہ مینو ابراہیم دی دعا بڑی پسند آئی ہے میں تیری امت نو نماز تحفے عطا کر دینی ہے
پھر ربنا اغفر لی. حافظ صاحب بھی نماز پڑھتے ہوں گے تو کہندے ہوں گے, دوجے بھرا کوئی پڑھتے ہوں گے تو کہندے ہوں گے ربنا اغفر لی, یا اللہ میری مغفرت فرما, ولی والدی میرے والدین دی مغفرت فرما, وللمؤمنین سارے مومنین دی مغفرت فرما, یوم یقوم الحساب یا اللہ حساب دے دیاڑے ثابت قدمی عطا فرما. 4 دعاواں منگن تو بعد سلام پھیرن دا حکم ہے. یہ دا مطلب ہے جدو مومن مر جائے او دے پیچھے دعاواں منگنیاں چاہیے نے. رب دا قرآن بھی مصطفیٰ دا فرمان بھی دس رہا ہے. اگلی حدیث پاک سماعت فرماؤ. میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے, مل میت فی القبر الا کالغریق المتغوث. این مرن تو بعد اسی دب کے ہونے ہیں بندے نو. حضور نے فرمایا نو بھولنا نہیں چشتی صاحب, مل میت فی القبر الا کالغریق المتغوث ینتظر دعوا. فرمایا مرن والا تیری دعاواں دا انتظار پیا کردا ہے. ینتظر دعوا کے لفظ ہیں اور مشکات المصابیح 8 جلداں کتاب موجود ہے, علماء پڑھے سارے, انہوں نے پتہ اس چیز دا. حضور نے فرمایا ینتظر دعوا, مرنے والا تیری دعاؤں کا انتظار کرتا ہے. جب فرشتے ایسے میری طرف دیکھیں, جب فرشتے ایسے سونے کے تھال میں چاندی کے تھال میں رکھ کر حافظ صاحب کی والدہ کی قبر پہ جائیں گے اور آواز دیں گے, یا صاحب القبر العمیق ھذا من اہلک, ڈوگی قبر والیے اٹھ انشاءاللہ مگر کسی دا کوئی ہوئے تیرے پتراں قرآن دا تحفہ گلے آئے, تیرے رشتہ داراں تیرے عزیزاں, من اب او ام او اخ او صدیق او کما قال, تیرے عزیزاں رشتہ داراں ماں پیو پینا پراواں بچیاں تیرے واسطے قرآن دا تحفہ گلے ہے. پھر حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر وہ میت اس تحفے کو لے کے پورے قبرستان میں دوڑتی ہے, دیکھو میرے بچوں نے میرے عزیزوں نے میرے لیے قرآن کا تحفہ بھیجا ہے, حضور کی نعت کا تحفہ بھیجا ہے. کڈیاں برکتاں والا او بندہ جدے پیچھے کوئی دعاواں منگن والا ہوئے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان ہے, اذا فرغ من دفن المیت وقف علیہ وقال استغفروا لاخیکم وصلوا له التثبیت فانه الان یسأل. فرمایا مرن والے نو فرشتے جا کے آواز دیندے نے, لے تیریاں سجنا تیریاں بچیاں تیریاں عزیزاں تیرے رشتہ داراں تیرے واسطے قرآن دا تحفہ گلے آئے, قبول تو کر لا, میرا رب پار فرما دے گا. یار کڈیاں بختانہ ہو بندہ ہے جدے مگر کوئی قرآن پڑھنے والا ہوئے, جدے مگر کوئی نبی دی نعت پڑھنے والا ہوئے. آج ماں کڈیاں بختاں والی ہے جدیاں بچیاں نے میرے نبی پاک دی محفل سجائی ہوئی ہے. اینج بچے قرآن پڑھ رہے ہیں, پوترے بھی دوترے بھی, پتر بھی قرآن پڑھ رہے ہیں, علماء بھی قرآن پڑھ رہے ہیں. فرشتے سونے دے تھال وچ رکھ کے قبر تے آواز دین گے, یا صاحب القبر العمیق ھذا من اہلک, گہری قبر والیے تیرے پتراں قرآن دا تحفہ دیتا ہے, قبول تو کر لا, بیڑا میرا رب پار فرما دے گا. انشاءاللہ مگر کوئی دعا منگن والا ہوئے, انشاءاللہ پیچھے کوئی دعا دا تحفہ دیون والا ہوئے, آؤ میرے ویرون سنو جنہاں نے قرآن نال یاری لائی ہے. میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہے نا ضلع میاں آڑی ہے, ایک بزرگ گزرین حضرت سلطان زکریہ رحمت اللہ علیہ سید زادے سن. تے قرآن دی عظمت اچ مینوں اچانک اے واقعہ ان ذہن چایا, بھئی جتھے قرآن پڑھیا جائے جڑا قرآن نال پیار کرے میرا رب انہاں نال کتنا پیار کرتا ہے. او حضرت سید سلطان زکریہ رحمت اللہ علیہ, آپ دے بیٹیاں وچوں نا ایک بچہ حافظ قرآن بن گیا, سید زادہ سید مراد وند رحمت اللہ علیہ. انہاں دی فطری عادت بن گئی با قرآن پاک حفظ کرن تو بعد سینے نہ لا کے زبانی پڑھ دے رہندے سن, زبانی پڑھ دے رہندے. وقت گزریا انہوں نے ایک تبلیغ دا سلسلہ شروع کیتا, وہ اپنے مقام دی چھت تے چڑھ کے آندے سن, ہے جنہ حسین ویکھنا ہے اٹھ جاؤ, جنہ رب دا دیدار کرنا اٹھ جاؤ, جنہ کملی والے دے یاراں دا دیدار کرنا اٹھ جاؤ, جنہ نبی پاک دے عاشقاں دا دیدار کرنا اٹھ جاؤ. وہ گلیاں بھر جانیاں, بازار بھر جانا, محلے بھر جانے, اپنے گھروں بندیاں صفا مسلے لے کے انہیں گلیاں بھر جانیاں. وہ سید زادہ جدو فوت ہونے دے قریب آیا نا تے قرآن سینے تے تے روح نکل گئی. چشتی صاحب قرآن نال عشق ہو گیا نا, روح نکل گئی. ظاہرے جڑے کپڑیاں وچ تیرے ساہ نکلن او کپڑے بھی لینے, لا بندیا کہ امان بگانی چیز اتے ہر قدم سنبھل کے, چاہ بندیا مسکین دی ہاں قرآن گواہ دین دی رب دا عرش ہلا بندیا. انہوں قرآن پاک چکنا سی پھر غسل دینا سی, وہ قرآن کھچ دینے تو کھچیا نہیں جاندہ, ہاتھ چک دینے تو چکیا نہیں, ہاتھ چک دینے پھر نال لگ جاندہ ہے. کوئی صاحب کشف حضرت ورگا آیا نہ کیا پیچھے ہٹوئے
یہ زور دا کام نہیں، عشق دا کام ہے. میں قرآن لے کے دینا. کان وچ گل کیتی شاہ جی تواڈے نانے دی سنت ادا کرنی ہے، تھوڑی دیر امانت دے چھڈو. کان وچ گل ہوئی ہے، شاہراں دے دوویں ہاتھ سینے تو تھلے آ گئے. انہاں قرآن پاک چکیا. میں نہ ہونا ڈرپ میں رستے چ لوا کے آیا مغرب تو بعد جمعے دے وچ میری طبیعت بڑی علیل ہو گئی. میں آپ صاحب نے صرف جواب نہیں دے سکیا. 6 مہینے پہلے دا ٹائم نہ لیا ہے تے میں جمعے دے وچ میری طبیعت بہت نساز ہو گئی، بہت نساز ہو گئی. تے میں ایک ٹرپ انہیں نال بھی دتی ہے تے ہونی بنولا میں رستے چ لایا. تے تساں میری طبیعت ال نہیں ویکھنا انشاءاللہ. میں حضور دا ذکر ایتھوں کرنا تے سرکار دا ذکر میں کر کے جاواں گا. تساں سبحان اللہ کہنا ذرا. جٹ زمیندار بندہ. میں تے لاہور تقریر کرن گیا تو اتنے بچے لگے ٹولکیاں شولکیاں تے تو منڈے سارے جناب سر ماری جان تے آ جناب کملے ہوئے. وہ وچوں بجلی بند ہوئی، وہ چپ کر کے بہ رہے. میں کہ پتر لیاؤ مینوں دیو اے سٹیج مینوں دیو. میں کرسی تے بہ رہا. وہ جدوں 20 منٹ بعد بجلی ٹھیک ہو گئی. ہن مارن ارکاں میں 1 گھنٹہ 7 منٹ تقریر کر کے میں کھلاؤ بچوں ہن تسی آ جاؤ تقریر بغیر سپیکر تو میں گھنٹہ ڈیڑھ جڑی تقریر کر لینا ہونا. تے یہ مسئلے اللہ لو ہو جاندے نے وعدہ کرتا. مینوں دلی افسوس ہے کہ میری اج طبیعت جڑی ہے ناساز ہے، لیکن میں انشاءاللہ حضور دا ذکر دل نال کرنا ہے. آوازاں دے محتاج نہیں، میرا رب آپ قبول فرمائے گا. لو شاہ رونا جدو منجی چکی نا تے قرآن پاک چکن لگے نہ چیتا. کوئی نہیں دا صاحب کشف بزرگ گیا انہاں کہ حضرت جی پیچھے ہٹو میں قرآن لے کے دینا. انہاں انج کر کے کان وچ گل کیتی گئی. دوویں ہاتھ سینے تو تھلے آ گئے. قرآن چکیا باری چ رکھیا، غسل دتا، کفن پہنایا، جنازے دا ٹائم ہویا. منجی چکن لگے تے منجی چیوے کوئی نہ. بڑا ٹیل مارے، کو 4 بندے سراندی، کو 4 پواندی، کچھ اگے کو پیچھے. منجی نہ چکی جائے. یہ بابے پھر آئے نہ کیا کی گل. انہاں کہ منجی نہیں چکی جا رہی. انہاں کہ منجی دا دارو میرے کول پیچھے ہٹو. انہاں باری چ قرآن پاک چکیا، چوک کے سینے دا کفن تو بند کھولیا، کھول کے آنج سینے دے اوتے قرآن رکھیا یا اوتے بند ماریا. منجی چاہی تے پھلا وانگو منجی چی گئی. دور دی گل نہیں ہے، اے میاں علی دی میں گل کر رہا. مرکزی قبرستان ہے چشتی صاحب، بڑا بڑا قبرستان ہے شہر دا. میں اوتھے زیارت کر کے آیا. میں اس قبرستان وچ گیا، میں ویکھیا جدوں سید زادے دی 4 پئی چک لئی منجی چاہی تے پھر پھلا وانگو چی گئی. میاں صاحب فرماندے نے اے قرآن او نورانی شیشہ تے حق دارا وکھاوے جیڑا پڑھ کے اس تے عمل کماوے او سدھا جنت جا آوے. او جیڑا پڑھ کے اس تے عمل کماوے یارو سدھا جنت جا آوے. لہذا میں چکوڑے آلیاں نو مبارکباد پیش کرنا وا جنہ مدرسہ حق 4 یار بنایا ہویا ہے. جتنے بچے قرآن پاک اتنے پڑھن لگے، اس مدرسے نو چلان والے، اس مدرسے نو معاون بننے والے سب دیاں قبراں دے اندر اللہ دا فیضان جاری کرے گا. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے خیرکم من تعلم القرآن وعلمہ. میری امت سب نالوں بہترین انسان ہوئے جڑا قرآن پڑھے تے قرآن پڑھاوے. کسے نو میرے نبی نے بڑے بڑے امیر نو سند نہیں دیتی، سونے دے مالک نو سند نہیں دیتی، زمیندار نو سند نہیں دیتی، کسے چودھری تے جگیردار نو سند میرے نبی نے نہیں دیتی. میرے کریم نبی نے سند انہوں دیتی ہے جڑا قرآن پڑھ رہا تے قرآن پڑھا رہا ہے. جتھے قرآن پڑھیا جا رہا ہوئے اللہ جاندا ہے عرشاں تو لے کے فرشاں تک اللہ دے ملائکہ میرے نبی پاک دی حدیث میں گناہگار اکھاں نال پڑھی ہے. جتھے کوئی بچہ قرآن پڑھنے والا ہوئے میرے نبی پاک نے فرمایا 70 فرشتے اس تھان دی حفاظت بھی کر دینے، پڑھنے والے واسطے مغفرت دی دعا بھی کر دینے. کڈیاں بختانہ بندہ ہے جدے مگر کوئی قرآن پڑھنے والا ہوئے، جدے پیچھے کملی والے دی کوئی نعت پڑھنے والا ہوئے. اج میرے ویر حافظ ہوراں دی اماں جان دنیا تو ٹر گئی ہو دے بچیاں نے قرآن پاک دی محفل سجائی ہوئی ہے، میرے نبی دے ذکر دی محفل سجی ہوئی ہے. فرشتے بھی قرآن سن رہے ہیں، تساں بھی قرآن سن رہے ہو. فرشتے قبر تے جا کے آواز دین گے یا صاحب القبر العمیق ھذا میرا خالق. اٹھ ڈوگی قبر والی یہ تیرے بچیاں تیرے واسطے قرآن دا تحفہ گلے آئے، نبی دی نعت دا تحفہ گلے آئے. شالا مگر کسے دا کوئی ہوئے پر اللہ جاندا گل کرنی پہ گئی ہے. جدو پتر پردیساں وچوں
اگے وطن واپس آن اگے بچھڑی ماں نظر نہ آوے گھر کھان نو آوندا ہے گھر ویلا ہو جاندا ہے میاں صاحب فرماندے نے پیو مرے سر ننگا ہوئے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا تے کون کرے رکھوا آلی آؤ میرے ویرو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک سماعت فرماؤ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں سفید رنگ دا گھوڑا میرے نبی جی دے تے تشریف فرمانے بخاری شریف دی حدیث میرے کریم نبی چل دے جا رہے ہیں سواری تے بیٹھے اچانک گھوڑا ڈرے آئے میرے کریم نبی دے صحابہ نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاڈی سواری ڈری کیوں ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مر النبی صلی اللہ علیہ وسلم بقبرین فقال انہما لا يعذبان وما يعذبان فی کبیر اما احدہما فکان لا یستتر من البول اما الاخر فکان یمشی بالنمیمہ فرمایا میرے غلاموں میری سواری اس واسطے ڈری ہے دو قبر والےاں نو عذاب ہو رہا ہے میری سواری عذاب ویکھ کے ڈر گئی ہے جس سواری تے میرا کملی والا بیٹھا ہے اللہ انہوں اتنا علم دے چھڑ دے خود کملی والے دے علم دا کی عالم ہوئے گا صحابہ پوچھیا یا رسول اللہ کس وجہ نال عذاب ہو رہا ہے میرے نبی پاک نے علامہ صاحبے نہیں فرمایا مینوں نہیں پتا کیوں ہو رہا ہے بلکہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اما احدہما فکان لا یستتر من البول اما الاخر فکان یمشی بالنمیمہ میرے نبی نے دونوں دے عذاب ہون دی کیفیت دسی فرمایا ایک چگلیاں کردا گا دوجا پیشاب دے چھٹیاں تو احتیاط نہ کردا جس نبی نے عذاب ہوندیاں دا عالم ویکھ لیا ہے او نبی چکوڑے چ رہن والے نبی دے غلاماں دا سلام بھی سن سکدا ہے سلام دا جواب بھی دے سکدا ہے پھر میرا دل کردا سارے مل کے ایک واری کریم نبی دی بارگاہ وچ سارے سلام استغاثہ پیش کریے تے اے آکھیے صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اما غدوہما فکان لا یستتر من البول اما الاخر فکان یمشی بالنمیمہ فرمایا اے ایک سامنے قبر والا اے چگلیاں کردا ہا آپس وچ مسلماناں نو لڑا دیندا ہا اس واسطے قبر وچ عذاب ہو رہا ہے اما غدوہما فکان لا یستتر من البول دوسرا پیشاب دے چھٹیاں تو احتیاط نہیں سی کردا اس دوویں حدیث تے جو ساڈے پائے جاندے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں بھی تسی پیشاب کرو نا ادو نرم جگہ تے کرو تاکہ تہاڈیاں چھٹاں اڈ کے اوتے نہ پینے دی وجہ دے نال قبر وچ عذاب ہوندا ہے پیشاب دے چھٹے وجود تے پیندے ہون تے پھر بن نمیمہ جڑا چگلیاں چکدا ہے ایک بھرا نو دوجے نال لڑان والا حضور نے فرمایا اس کو قیامت کے دن اس کی چہرہ بگاڑ کر لوگوں کے سامنے پیش کیا جائے گا جو دو مسلمانوں کو آپس میں لڑا دیتا ہے دوسری حدیث کا مفہوم یہ ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو دو ٹوٹے ہوئے دلوں کو جوڑ دیتا ہے اللہ تعالیٰ اس کی قبر میں بھی نور عطا فرماتا ہے دنیا میں بھی اسے نور عطا کر دیتا ہے جڑا مسلماناں ٹوٹیاں نو جوڑ دے وے آؤ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا عاشق طفیل دوسی پنڈ دا نمبردار قبیلہ دوست مکہ شریف تو 142 کلومیٹر دے فاصلے تے تقریباً پنڈ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے چ انہوں دسیا گیا کہ مکے دے اندر کسی نے اعلان نبوت کیتا ہے محمد بن عبداللہ دا نام ہے بنو ہاشم خاندان دا چشم و چراغے تے سرداری بھی انہاں کولے کیا انہوں من لئیے اس طفیل دوستی نے آکھیا اجے میں پتہ کوئی نہیں کیتا اجے مینوں پتہ کوئی نہیں او دی میں تسلی کر لواں پھر تانوں میں دساں گا بھئی او دا اعلان مننا چاہیے کہ نہیں اصولی طور تے بھی حکم نہیں
بندے دا پتہ کر لو، کنفرم کر لو. اگر کوئی بندہ کسی دے بارے جھوٹ بولے یا سچ بولے تو دی تصدیق کر کے پھر فیصلہ دیو دے گواہ پتہ کرو. جدو طفیل دوسی نمبردار نو پتہ چلیا انہیں گدے دی سواری سی دے کول، انہیں قصد کیتا مکہ شریف داخل ہویا. جدو حرم شریف وچ داخل ہون لگا، توجہ میرے رکھنی، جدو حرم شریف وچ آپ جی داخل ہون لگا نا تے سامنے ابو جہل آیا، اس پاس عتبہ آیا، شیبہ آیا، امیہ بن خلف، مکے دے چدراواں ساریاں. انہیں کیا بندہ نمبردار ہے تے فلانے پنڈ دا نمبردار جاننے بھی ہیں، اینوں ڈکو حرم شریف وچ جانا ہے تے بڑی توجہ نال دھیان نال اپنا کم کر کے واپس آئے. انہوں نے انہوں کناں تے روح دتی، اے کناں چ پا، اکھاں تے پٹی دتی، پٹی بند. انہیں کہ یار کیوں کر رہے ہو؟ انہیں کیا اندر ایک بندہ ہے ساڈا ہی رشتہ دار ہے، اون دے اوتے جدی نظر پے جائے او دا ہی ہو جاندا ہے. او دے تو بچن واسطے، او دی آواز تو بچن واسطے، او دی نظر تو بچن واسطے اے تینوں اسی کلیہ دے رہے ہیں کہ تاکہ بچیا رہے. تو فیل دوسی عبرانی زبان دا شاعر سی، عربی زبان دا شاعر سی. انہیں کیا میں سیانا بندہ، میں پریشان نہ کرو، اگر وہ سچا ہویا تو میں ٹھیلے بھی نہیں لانی، تہاڈی میں نہیں مننی، اگر میں پسند نہ آئے تو میں واپس آ جاؤں گا. انہیں کہا نہیں تو کام کر لا. انہیں وقتی طور تے گل من لئی. جدو حرم شریف اگلے جملے بڑے پیارے ہیں، جی میں آپ صاحب اندر داخل ہوئے نا حرم شریف حتیم کعبہ دے نال سونے کملی والے ٹیک لائی ہوئی. ایک کری کہہ لو سبحان اللہ یا اے ہاں حضور صلی اللہ علیہ وسلم بیٹھے تو پھر ودوہا دا چہرہ واللیل دیاں زلفہ یاسین دے سیرے ہیں جو طفیل دوستی دی پہلی نظری پئی نا، اجے پوچھیا نہیں، تعارف نہیں لیا، دسیا نہیں. آندہ اللہ سونیا جنہوں ملن آیا شاءاللہ ہی ہوئے، جنہوں ملن آیا، جنہوں لبن آیا شاءاللہ ہی ہستی ہوئے. اللہ اکبر کبیرہ. طفیل دوستی کملی والے دے کوڑا کے بہ رہا، جویں کملی والے دا چہرہ ویکھیا ہے ویندیاں نال کملی والے دے قدم پھڑ لے، چپ کر کے بہ رہا دا کدی بولے گا رس گھولیا. میں بول دیاں سونا کڈا کو سونا بولدا، چہرہ ویکھیا مطمئن ہو گیا وا. چکوڑا شریف وچ وسنا لیو میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر سننا لیو. اس بندے تو فیل دوسی نے چپ کر کے نبی پاک دا چہرہ ویکھنا شروع کر دیتا. تھوڑی دیر گزری ہے، میرے کریم نبی اٹھے نے، اٹھ کے میرے کریم نبی سورہ یاسین دی تلاوت فرمائی. یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤہم فہم غافلون. پھر میرے کریم نبی پڑھیا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا. پھر میرے کریم نبی پڑھیا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. پھر میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے پڑھیا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. جویں کملی والے نے سورہ اخلاص پڑھی ہے تو فیل دوستی قدمہ تے ڈگ گیا، نالے کملی والے دے چہرے وال ویندا ہے، نالے قدم چوم کے آندا ہے اے تن میرا ہو جے چشمہ ہوئے تے میں مرشد ویکھ لا رجا ہو اتنا ڈٹھیا میلو صبر نہ آوے تے میں ہور کتے وال بھجا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قدمہ تے ڈگ گیا، عرض کردہ سونیا مینوں اپنا کلمہ عطا کر دے. اجے انہیں تعارف نہیں لیا، اپنا آپ نہیں دسیا. میرے کریم نبی فرمایا طفیل پاک ہویا یا کوئی نہ؟ آندا کملی والے تیرا چہرہ ویندیاں پتہ چل گیا ہے، ہن تے ہی دل کردا ہے میں تنوار دیواں، میں منوار دیواں، مدینے دے چل تو میں جندوار دیواں، میں تنوار دیواں،
میں منوار دیوا مدینے دے چل تو میں جندوار دیوا تو فیل دوستی میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لیا کلمہ پڑھ کے میرے نبی کریم دے نال نال چلدا جا رہا ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کھجوراں دا تحفہ دیتا نال میرے کریم نبی نے اجوا کھجور دا تحفہ دے کے نال عنبر خوشبو دا تحفہ دیتا تو فیل پنڈ ٹر گیا میں بڑا شارٹ کر کے عرض کراں جنہاں نے قرآن پڑھیا سنیا اس کملی والے کھڑو ہوئے جنہ تے کملی والے دی کرم نوازی ہو جائے یا تو فیل پنڈ بڑے آئے پنڈ والے کٹھے ہو کے پوچھتے نے تو فیل سنا جی دے بھیجیا کی بنیا آندا رب کعبہ دی قسم مار آئی تو شیئن احسن من رسول اللہ وہ سونے محمد جیا رب نے گھور بنایا ہی کوئی نہیں ہے ایڈا سونا رب نے گھور کائنات جو سونا کھلیا ہی کوئی نہیں انہاں کہا تو فیل کوئی نشانی دس انہیں کہا نشانی یہ ہے یہ لوکاں تے دھوپ رہی ہے محمد تے رب نے بدنا دی چھاں کیتی رکھی ہے فرمایا انہیں کیا رائی تو غمامتن تذلغو وَإِذَا وَقَفَ وَقَفَتْ وَإِذَا سَارَ سَارَتْ لا يمر علی شجر ولا خجر فرمایا جتے سونا چلدا رہا ہے اتے بدلی چھاں کر کے کھلوتی رہی ہے جدوں سونا رکدا رہا وَإِذَا وَقَفَ وَقَفَتْ جتے سونا رکدا رہا ہے اتے بدلی بھی چھاں کر کے رکدی رہی ہے وَإِذَا سَارَ سَارَتْ لَا يَمُرُّ عَلَى شَجَرٍ وَلَا خَجَرٍ سونا جتے پتھراں تے پیر رکھدا گا پتھر بھی موم ہو جاندے آئے جڑیاں جھاڑیاں کولوں گزردا گا وہ جھاڑیاں بھی جھک کے سونے تے سلام کردیاں رہیاں نے جڑیاں شجراں کولوں پتھراں دے ٹکڑیاں کولوں گزردا گا ہر ایک وچوں اے آواز آ رہی ہے صدا و صدا رب تیرا گوارا یا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بارے تو فیل دوستی پنڈ والے نو سارے نو آ کے دس رہا ہے آمینہ دا لال بم سونے ایڈا رب نے کائنات مار آئی تو شیئن احسن من رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں نے پوچھا آدھی نشانی اور کوئی داس ہو سکیا رائی تو غمامتن تذلغو وَإِذَا وَقَفَ وَقَفَتْ وَإِذَا سَارَ سَارَتْ لَا يَمُرُّ عَلَى شَجَرٍ وَلَا حَجَرٍ فرمایا جتے اسد رہے ہیں اتے دھوپ رہی ہے جتے سونا محمد کھلوندہ رہے اتے بدلا چھاں کیتی رکھی ہے وَإِذَا سَارَ سَارَتْ لَا يَمُرُّ عَلَى شَجَرٍ وَلَا حَجَرٍ وہ پتھراں نوکاں یا پتھراں تے پیر رکھدا تے پتھر موم ہو جاندے آئے وَإِذَا سَارَ سَارَتْ لَا يَمُرُّ عَلَى شَجَرٍ وَلَا حَجَرٍ وہ جڑیاں درختاں کولوں جڑیاں پتھراں دے ٹکڑیاں کولوں چلدا ہا محمد تے او بھی سلام کردے رہندے آئے انہاں کہا تو فیل انہاں سی جائیے تو سانو پتہ کیویں لگے گا انہاں کہ اگر رات دا وقت ہوئے کہ حرم شریف وچ جاؤ تو پتہ کرنا ہوئے سارے نوں پوچھن دی لوڑ ہی کوئی نہیں محمد دا چہرہ جگمگ چنوراں چمکدا ہوئے گا او دے ورگا رب نے ہور بنایا ہی کوئی نہیں حضرات میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں شاناں او صاف اللہ پاک فرماندا ہے انا نحن نزلنا الذکر و انا له لحافظون اللہ پاک فرما رہے بے شک ہم نے قرآن کو نازل کیا ہے ہم ہی اس کی حفاظت کرنے والے ہیں اور جس قوم نے ساری عمر یہی پکا کے رکھا ہو کہ یہ قرآن اصل نہیں ہے 40 سپارے والا قرآن اصل ہے تو پھر اس بات کی بھی نفی ہوتی ہے ذالک الکتاب لا ریب فیہ اللہ فرماتا ہے کہ ہم نے اس کتاب میں یہ وہ کتاب ہے جس میں کوئی شک نہیں ہے ہدی للمتقین متقی اور پرہیزگاروں کے لیے ہدایت ہے حضرات سنیوں مبارک ہوئے اللہ تعالیٰ تو انہوں حق چار یار دا بھی غلام بنایا ہے 5 تن پاک دا غلام بنایا ہے اسا اس سے قرآن نو منے ہیں یہ کوئی قوم ساڈے وچ موجود ہے جڑی اس قرآن نو اصل نہیں مان رہی وہ کہہ رہی کہ 40 سپارے والا قرآن ہے اصل جو امام مہدی غار سے لے کے آئے گا اگر یہ کتاب سچی نہیں ہے جو ہم پڑھ رہے ہیں تو پھر 10-12 سال کے بچے کے سینے میں یہ قرآن نازل کیسے ہو جاتا ہے اس کا نزول کیسے ہو جاتا ہے یہ قرآن سچا ہے اس کے علاوہ دنیا میں اور کوئی کتاب اتنی سچی نہیں ہے جتنی یہ کتاب سچی ہے آؤ میں آپ کو ایک بڑے عظیم عاشق رسول جو دنیا میں بڑے معروف ہوئے ہیں پیر محمد کرم شاہ صاحب الازہری ان کی کتاب ضیاء النبی شریف اس کی پہلی جلد صفحہ نمبر 502 سے لے کر 511 تک انہوں نے بڑی صاف حضرت عیسیٰ علیہ السلام کی کتابوں کے حوالے پیش کیے اور ایک میری شاید گاڑی میں کتاب موجود ہو البرہان فی خصائص حبیب الرحمن چشتی صاحب بڑی پڑھنے والی کتاب ہے جو نئی لائبریری تے لے آ کے رکھو 7 زباناں چ میرے کملی والے دے اس بندے شان لکھی ہے پر کمال کر چھڑی
بہت حضرت جی بہت پیاری کتاب البرہان فی خصائص حبیب الرحمان ابو بشیر طاہر صاحب نے سکول ٹیچر سن تے درس نظامی دے فارغ سن تے بہت سچے عاشق رسول سن انہاں پھر عشق رسول ڈب کے کتاب لکھی بس آخری گلاں میں آ رہا پھر میں ڈولی پڑھن لگا بڑی توجہ کرنی ہے انہاں بھی اس عبارت نو نوٹ کیتا ہے تقریباً 7 زباناں چوں حضور صلی اللہ علیہ وسلم دی شان لکھی ہے حضور دے نالین شریف دے نال لگن والی مٹی تو لے کے ہر جوڑ تے ہر نک تے ہر انگ تے انہوں نے میرے کریم نبی دی 7 8 زباناں تعریف لکھ چھڑی ہے وہ تے لکھیا کہ حضرت آدم علیہ السلام نے پوچھا یا اللہ فرشتے میرا طواف کیوں کر رہے ہیں فرمایا آدم اصل تیرا نہیں تیرے وچ میں محمد دا نور رکھیا جی دی وجہ نہ تیرا فرشتے طواف کر رہے ہیں آدم تیری پیشانی میں نے محمد کا نور رکھا ہے اور قاضی صاحب دوسری بات یہ ہے کہ یہ جو ہے نا کندھے بین کتفیہ مکتوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور کی جو مہر نبوت ہے وہ دونوں کندھوں کے درمیان ابری ہوئی تھی جیسے سیب نما یہ شکل تھی اس کی متبرک کتابوں میں یہ لکھا ہے اور حضرت سیدنا عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو جمع کر کے حضور دی تعریفاں بیان کیتیاں حضرت آدم علیہ السلام نے پوچھا یا اللہ فرشتے میرا طواف کیوں کر رہے ہیں فرمایا آدم تیری پیشانی میں نے محمد کا نور رکھا ہے جس کا فرشتے طواف کر رہے ہیں آدم عرض کرتا ہے یا اللہ میں دیکھنا چاہتا ہوں انجیل برنباس اور انجیل کے لفظ ہیں حضرت آدم علیہ السلام نے عرض کی آدم besought God saying Lord grant me this writing open the nails of the finger my hand Muhammad is messenger of God then with fatherly affection the fast mean kissed those will rebuked by his hand اللہ کے نبی آدم علیہ السلام نے عرض کی یا اللہ this writing open the nails of the finger my hand یہ جو نور میری پیشانی میں میرے ہاتھوں میں آئے تو میں آسانی سے دیکھ سکوں اللہ نے کن کہہ کر یہ نور محمد کے دائیں انگوٹھے میں ظاہر کیا یہ بریلویوں نے نہیں شروع کیا یہ سنیوں نے شروع نہیں کیا یہ احمد رضا خان نے شروع نہیں ہاتھ چومنے کیے یہ سب سے پہلے تیرے میرے روحانی باپ آدم علیہ السلام نے محمد کے نور کو چوم کے آنکھوں پہ لگایا Muhammad is messenger of God then with brotherly affection the fast mean kissed those will rebuked by his hand اللہ کے نبی آدم نے دونوں اپنے ہاتھ اٹھائے انگوٹھے چوم کر آنکھوں پہ لگائے اور اس کا ترجمہ پھر اردو کے شاعر نے کیا حضرت آدم علیہ السلام نے نالے انگوٹھے چومے نالے کملی والے دے نور نو چومیا تے نالے آکھیا نور ازلی چمک کے آ غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا تھا سویرا ہو گیا نور ازلی چمک کے آ غائب اندھیرا حضرت عیسیٰ علیہ السلام نے سیکنڈ لاسٹ نبی حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم میں جمع کیتا اور جڑا کام تسی کر رہے ہو اتنی میں دلیلہ دیواں تے بس طبیعت نساز ہے زیادہ دیر میں نہیں آئے رہندا بس آخری دلیل میں دین لگا حضور صلی اللہ علیہ وسلم دی عزت اور شان تے حضرت عیسیٰ علیہ السلام جڑا میلاد اسی کر رہے ہیں اس نے نہیں شروع کیتا ہر نبی نے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر اپنی امت وچ بیٹھ کے کیتا 40,000 علماء دی روایت موجود ہے 70,000 حواریوں دی روایت موجود ہے آپ جی حضرت عیسیٰ علیہ السلام نے 70,000 اپنی امت دے عالم اکٹھے کر کے 10 فٹ آپ دا قد مبارک سی حضرت عیسیٰ علیہ السلام دا اور 10 فٹ دی پہاڑی تے آپ اونچے کھڑے ہو گئے کتنا بن گیا سفر 20 فٹ اونچے کھڑے ہو کے حضور دا ذکر کر رہے ہیں اور فرمایا لوگو میں جا رہا میرے تو بعد بڑی اونچی شان والا محمد مصطفیٰ آ رہا ہے جڑی میرے تے کتاب نازل ہوئی ہے یہ نالوں بھی ود او تے اونچی کتاب نازل ہوئے گی جدوں وہ آ جائے میری شریعت چھڈ کے سونے محمد دے گیت گایو انہاں پوچھا اللہ دے نبی آਉਣ والے دی نشانی کیے دلیل کیے او دا پتہ کیویں چلے گا آگے آپ نے فرمایا کہ چاند دا وچکارلا حصہ ماں دا 10 چاند تو 20 چاند دے درمیان کدی کدی یہ دیکھنا کہ چاند حرکت چاہے سمجھ لینا محبوب دنیا تے تشریف لے آیا اپنی بچیاں نو دسنا اپنی قوم نو دسنا اپنے اولاد نو دسنا انہاں کہ اللہ دے نبی کی نشانی ہے تو حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا sleep to him in his boyhood and when he shall be grown up he shall take here in his hands the world فرمایا ماں اس کو لوری دینے کے لیے پگھوڑے میں سلائے گی حضرت عیسیٰ علیہ السلام میرے محمد مصطفیٰ کی شان بیان کر رہے ہیں فرمایا sleep to him in his boyhood and when he shall be grown up he shall take here in his hands the world فرمایا اس کا ہاتھ آسمان کی طرف اٹھے گا جس طرف محمد کی انگلی کا اشارہ جائے گا عرش کا چاند بھی محمد کی انگلی سے کھیلتا ہوا نظر آئے گا عیسائیوں کی کتابوں میں محمد مصطفیٰ کا بچپن لکھا ہوا ہے اور حضور کے میلاد کی بات ہو رہی ہے ہم میلاد منائیں تو فتوے شروع ہو جاتے ہیں قسمت والے ہیں جو میرے مصطفیٰ کا میلاد مناتے ہیں اسی تار ویلے یعنی کیڈا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان
ٹوٹ گئے کیڈا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے روندے حبشی لوں گل نال لایا تے سونیاں دے مان ٹوٹ گئے مکھڑے تے یاسین دا سہرا ویکھ کے اودا نوری چہرہ چل ٹوٹ کے سی قدم چ آیا تے سونیاں دے مان ٹوٹ گئے کیڈا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان حضور صلی اللہ علیہ وسلم دی صفات حضور صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر حضرت سلیمان علیہ السلام نو ایک دن آصف بن برخیہ نے پوچھا جڑا آپ دا وزیر سی کہ اے تسی جدوں اس طرح اپنا تخت لاندے ہو تے 2-2.5 گھنٹے دی آپ دی محفل ہوندی تے آپ اس طرح ہوا وچ نا انج ہاتھ کر دے سن ایک دو مرتبہ انج تے جن پرند انسان سب کچھ آپ دے حاضر ایک دم تو آصف بن برخیہ نے پوچھا کہ اللہ دے پیغمبر تواڈے ہاتھ چ کی کمال ہے تے آپ دے انگوٹھی دے وچ ایک نگ سی کان نقش ختم سلیمان بن داؤد لا الہ الا اللہ محمد رسول اللہ آپ نے اپنی انگوٹھی دے نگ نو مخاطب کر کے فرمایا یہ جو برکتیں مجھے اللہ نے عطا کی ہیں وہ اس نگ میں محمد کا نام جڑا ہوا ہے جس کی وجہ سے ہر چیز اللہ نے میرے تابع فرما کر دی ہے تو حضور صلی اللہ علیہ وسلم دی صفات حضور صلی اللہ علیہ وسلم دی شانہ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر اے اللہ تعالیٰ انہوں ہی عطا کردہ ہے جدے تے میرا رب راضی ہوئے جدے تے میرے رب دی عطا ہوئے شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ دی کیفیت ایسی کہ آپ ایک مرتبہ نکات ایسی آئی کمزوری ایسی آئی رزق اچ کمی ایسی آئی کہ آپ ہر سال بہترین کھانا حضور دے غلاماں نو دیندے سن ایک مرتبہ کو ایسا وقت آیا کہ وہ آپ وہ کھانے شانے بکرے یا دمبے ذبح نہ کیتے جانور ذبح نہ کیتے آپ نے چنے لے لے پھجے ہوئے بڑی مشہور روایت ہے پھجے چنے لے کے تہجد ویلے حضور دے غلاماں نو حضور دا میلاد پڑھ کے تقسیم کر رہے ہیں تقسیم کر کے پھر روئے کہ آج حضور دے غلاماں میں کھانے اچھے نہیں دے سکیا جدو روئے نہ تو روندیاں روندیاں اونگ آ گئی آنکھ لگی تو کملی والے دی زیارت نصیب ہو گئی حضور دی زیارت نصیب ہوئی تو کملی والے نے سر تے ہاتھ رکھیا فرمایا عبد الرحیم کیوں رو رہے ہیں بیٹا عرض کی سونے آج میلاد دی خوشی پوری نہیں ہوئی آج غربت نے میرا حال کیتا کہ میں تواڈے نام تے اچھا لنگر نہیں پکا سکیا میرے کریم نبی فرمایا ویکھنا میں اپنے غلاماں وچ تیرے تو چنے اتنے پسند کیتے میں اپنے غلاماں نو آپ چنے تقسیم کر دیاں وا تو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ جس حد تک ہو سکے تحفے دیو میں حافظ عمران صاحب دا بڑا مشکور ہاں جنہیں تواڈی زیارت دا موقع بخشیا اللہ پاک اپنے حبیب دے صدقے ساڈے بزرگ پیر محمد اتھے ہی نہیں چلو طبیعت بھی نساز ہو جاندی اللہ تعالیٰ انہاں دی زندگی دراز فرمائے اماں ٹر گئی ابے دا سایہ توڑے سرہ تے قائم رکھے جنہ دے والدین زندہ نے آج بھی میں حدیث پاک پڑھی ہے حضور صلی اللہ علیہ وسلم ممبر تے چڑھے حضور صلی اللہ علیہ وسلم نے 3 مرتبہ ارشاد فرمایا آمین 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 صحابہ پوچھے یا رسول اللہ 3 باری آمین کرن دی وجہ کی ہے فرمایا جدوں میں ممبر تے پہلی تے پوڑی تے پیر رکھیا تے جبریل آئے اس عرض کیتی سونیا جن نے اپنے والدین نو دوواں وچوں ایک نو بھی ناراض کر لیا وہ ہلاک ہو گیا میں کہیا آمین دوجی واری جن نے تہاڈا نام سنیا تے پھر تہاڈے تے درود نہ پڑھیا او ہلاک ہو گیا میں آکھیا آمین پھر تیسری فرمایا جن نے روزیاں دا چن پایا روزے نہ رکھے وہ ہلاک ہو گیا ہن جبریل دعا کرے حضور آمین کرن پھر دا مطلب ہے کہ جدے تے ماں یا پیو چوں ایک بھی ناراض ہوئے تے بندہ حج عمرے بھی کرے تے قبول ہوندے نہیں ایک بزرگ گزرے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری ہند الولی عاشق رسول حضور دے بڑے سچے عاشق او عمرے تے گئے یا حج کرن گئے تے آپ نے ویکھیا کہ جوان نو تھاڑا مار کے پیا روے خواجہ معین الدین چشتی اجمیری نے اس نوجوان نو ڈک کے پوچھیا تیرے رون دی وجہ کی ہے خواجہ صاحب نے جدو اتنی پوچھی تو بندہ پھٹ کے رویا وہ کہ بابا جی میرے کو غلطی ہو گئی میرے کو بیٹھ واقعہ سنو بس فرمایا میرے کو بابا جی غلطی ہو گئی کیڑی انہاں کہا جی روزیاں دا مہینہ میری ماں نے مینوں اٹھایا روزہ رکھ میں انکار کیتا دوجی رات پھر ماں نے اٹھایا میں انکار کیتا تیسری رات ماں نے غصے نال میرا کمبل کھچ لیا میں غصے نہ اٹھیا ماں تندور تے روٹی لا رہی
میں ماں نو دھکا دیتا، ماں تندور جا پئی، ماں دیاں چیخاں جی بھی میرے کان وچ نے، حضور میں پریشان ہاں، میں آب زمزم نال وضو کرنا، میں حرم شریف دا 2 سال تو طواف کر رہا، پر ایک ہی آواز آندی ہے لا لبیک، جا چلا جا تیری ماں ناراض ہے، کعبے والا راضی کوئی نہیں، حضور میں پریشان ہاں، پتہ نہیں میرے نال کی گزر رہی ہے، میں کعبے وچ آ کے رب نو راضی کر رہا تے نہیں، آپ نے دے کندھے تے ہاتھ رکھیا، انہوں سہارا دیتا، فرمایا چلیا تے 100 سال 70 سال بھی تو کعبے دا دیدار کریں، اگر ماں ناراض ہے تے کعبے والا راضی نہیں ہونا، اگر ماں ناراض ہے تے کعبے والا راضی کوئی نہیں ہونا، چلا جا واپس، حضور میں نو کنے ہن سنبھالنا ہے، پتہ نہیں ماں زندہ کہ مر گئی، آپ نے پھر دسیا اگر ماں مر گئی ہوئی تے قبر تے ٹر جائیں، چلیا پیراں والے پاسے کھلو کے ایک باری ماں نو سد تے ماری تے ماں نو جتنا پڑھ کے دے سکیں، ایک باری جانا تیرا کام ہے، ماں قبر وچ بھی تیرا بیڑا پار کر دے گی۔ حضور اگر زندہ ہوئے تو فرمایا زندہ ہوئے تے ادھی رات دے ویلے دنیا ستی ہوئے تو ماں دے بوئے تے ٹر جائیں، دستک دینی بولی نہ، تیرے دروازے تے دستک تو تیری ماں تڑپ کے آکھے گی بسم اللہ کرا میرا بچھڑیا لال آ گیا، ایک باری انہیں آکے خواجہ صاحب مہربانی کرو، یہ شفقت کرو، میری زندگی دا سوال ہے، میرے نال چلو، تھوڑا ماں ناراض ہوئے راضی ہوئے تے کسے طریقے تسی میں دستے جائے ہو تو میں کردہ جاواں۔ اللہ اکبر کبیرہ خواجہ ہند الولی خواجہ معین الدین چشتی اجمیری جنہیں داتا صاحب دے پیرانے پاسے بہ کے چلا کیتا ہے اور لکھیا شیر گنج بخش فیض عالم مد کرے نور خدا نا کسارا پیر کامل کاملہ را رہا نما، خواجہ ہند الولی نال آ گئے، ادھی رات دا ویلا ہے، پتہ لگا ماں زندہ ہے، جدو ماں دے دروازے تے دستک دیتی، اجے بولیا نہیں بابا جی، اجے بول کے نہیں آکھیا میں آیا ہاں، آواز آئی پترا میں صدقے جاواں، میں واری جاواں، میرا بچھڑیا لال آیا ہے، 2 سالہ دا پتر بچھڑے آیا، پر حضرات ماں تندور چ ڈگن دی وجہ دے نال ماں دی اکھاں دی بینائی ٹر گئی، ماں نبینی ہو گئی، ماں نے دروازہ کھولیا، پتر نو سینے لا لیا، ماں نو اپنے دکھ بھول گئے، پتر بچھڑیا مل گیا۔ میرے جوان بچیو جتنے بھی بیٹھے ہو میرے ہتھاں وال ویکھو، ماں باپ بڈھڑے ہو جان کدی اچا نہ بولیا کرو، کدی انہاں نو جھڑکیا نہ کرو، فم ولا تنغرہما وقل لہما قولا کریما، اللہ دیو بندیو بڈھڑے ماں پیو ہو جان اپنیاں نیکیاں ضائع نہ کر دیو، چند لمحے ماں پیو دے پیراں چ بہ کے انہاں دی خدمت کر لیو، ایک واری ماں نو راضی تو کر لویں کعبے والا راضی ہو جائے گا۔ جدوں ماں دے سینے نال نوجوان لگا اپنے ماں نو دکھ بھول گئے، میاں صاحب فرماندے نے ماواں دے دل نرم غلابوں تے کدی نہ سان جدائی، پتراں دیو ہر عیب چھپاو تے کدی نہ کرن برا آئی۔ خواجہ صاحب دے نال آ گیا، ماں نو راضی کر لیا، چند دن گزرے ماں نو راضی کرن تو بعد آندا اماں اجازت دیویں آ ایک واری میں کعبے دوبارہ جاواں، جڑی آواز مینوں 2 سال آندی رہی ہے، ماں ناراض رب راضی کوئی نہیں، ہن ایک واری پتہ کر کے آواں، جدوں ماں دی اجازت لے لئی، ماں نو راضی کر کے گھروں ٹریا ہے، گھوڑے تے بیٹھا ہے، تھوڑا جہا حافظ جی سفر کیتا ہے واپس آ گیا ہے، ماں دے پیراں وچ آ کے رون لگ پیا، آکھیا پترا قافلہ آیا نال کیوں نہیں گیا، آکھیا اماں تیرا بھلا ہوے تو راضی ہو گئی ہے، جڑی آواز کعبے وچ اوندی آئی وہ آواز ہن ایتھے آ گئی ہے، آواز ہونے آئی ہے، جا تیرے تے ماں راضی ہو گئی ہے کعبے والا بھی راضی ہو گیا ہے۔ اس واسطے میرے بچیو اج ماں پیو سامنے بیٹھا ہوئے پتراں نو کوئی چنگی گل کر دے پتراں نو ماڑی نہیں لگدی، اگوں ماں پیو نو گالاں کڈنے پتر شروع کر دیندے نے، ماں پیو دے پیراں وچ بیٹھ کے چند گھڑیاں ماں پیو دے پیر کھٹ لیا کر، 10 سال پیر دے پیر کھٹدا رہو تیری دعا قبول نہیں ہوندی، ایک واری بڈھڑی ماں یا پیو دے پیراں وچ بیٹھ کے ماں کو دعا کرا، رب دعا بھی قبول کرے گا، رب بیڑے بھی پار فرما دے وے۔ میرے ویر دی حضرات میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی غلامی، والدین دی رازگی،
یہ اللہ تعالیٰ نے اس بندے تے بڑا خاص انعام عطا فرمایا ہے. بابا جی کئی سوال اٹھے ہون کے ذہن وچ اج میری ماں ہوندی تے قاری صاحب نے اج ماں دیاں شاناں بیان کیتیاں نے پیو دیاں شاناں بیان کیتیاں جدے ماں پیو ٹر گئے انہوں نے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پوچھیا. حضور نے فرمایا جدے والدین ایمان دی حالت وچ ٹر جان او جمعرات نو یا جمعے والے دن اپنے ماں پیو دے قبر تے جا کے قرآن پڑھ کے تحفہ دین اللہ تعالیٰ قیامت والے دن انہاں دے قبراں دے جڑے ثواب ہونے نا وہ پہاڑاں دی طرح اللہ انہاں دے پیش کرے گا اپنی بخشش دا وسیلہ بھی بنے گا. آخری اے گل جڑی حق چار یار مدرسہ ہے اے دیتے ایک حدیث پاک سنا کے تے میں فیوز و برکات واسطے اجازت لین لگا. حافظ صاحب دی درینہ خواہش کیونکہ میرے ملین دے حساب نال ٹک ٹاک تے عظمت والدین تے جڑے میرے کلپ نے ڈولی دے وہ حافظ صاحب بھی سنے بچیاں نے بھی سنیا بچہ نمان بھی دس رہا سی جیسی روز سننے ہیں تو بس طبیعت ناساز دی وجہ دے نال فیل تو نہیں کر رہے بھی وہ بندہ ہے ہی نہ جنوں اساں سدے ہے مسئلہ بن جاتا ہے. بڑا دلی افسوس حضور آج میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم قاری صاحب میاں جو نہ پورا تھوڑا جہا ذرا چھڈ میں حدیث پڑھنے اتنے تسی آئے ہو ذرا اے کلیجہ ٹھر جانا چشتی صاحب بڑی کمال دی حدیث ہے سینہ ٹھر جانا اے تین پرا منہ کرو بیٹھ جاؤ یہ آنجنا مدینے دی گلی ابن اساکر نے بڑی محنت کی تھی کمال کر 80 جلداں کتاب لکھی ہے پر موتی پروچھڑ آج حضور صلی اللہ علیہ وسلم نے نا جی ابو بکر دے ہاتھ پایا ہے انج عمر پاک دے ہاتھ پایا ہے میرے کریم نبی آ رہے ہیں چل دیاں مدینے دی جدو گلی آئی چوک آیا نا تے صحابہ چار چفیرے نکلے گلیاں چو ویکھیا بھئی آج منظر بڑا سونا ہے آج جنڈی بہوں سرکار نے سونی پائی ہے. حضور انج کر کے نا جی کملی والے نے نا ابو بکر دا ہاتھ پھڑیا بلا تمسیق و تمثیل یہ سمجھانے کے لیے فقط میں یہ مثال پیش کر رہا ہوں. حضور نے انج کر کے ابو بکر دا ہاتھ چکیا انج عمر دا ہاتھ چکیا تے نالے آواز دیتی پھر صحابہ اس منظر نو یاد رکھنا ہاں قضا نبعث یوم القیامہ جویں اج جوڑی نال آئی ہے حشر دے دیہاڑے بھی جوڑی ایویں نال آئے گی. انا اول من تنشقہ القبر ثم ابو بکر ثم عمر فرمایا حشر دے دن پہلے میری قبر کھلے گی پھر میرے یار صدیق دی پھر میرے یار فاروق دی قبر کھلے گی. جیڑا انہاں نال پیار کرے گا میں محمد بھی انہاں نال پیار کراں گا. پھر حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے غلاموں حوض کوثر پہ یہ دونوں میرے ساتھ آئیں گے ادھر سے علی اور عثمان آ جائیں گے یہ چاروں میرے یار حوض کوثر پہ کھڑے ہوں گے. جس پہ علی راضی ہوگا عمر اس کو پانی دے گا جس پہ عمر راضی ہوگا علی اس کو پانی کا پیالہ دے گا. ان چاروں میں جو فرق محسوس کرے گا ان میں سے ایک کی بھی بے ادبی کرنے والا ہوگا نہ اس پہ خدا راضی ہوگا نہ مصطفیٰ راضی ہوگا. یہ میرے نبی نے سند دی ہے. اور پھر حضرت بہت بڑا اعتراض جڑا میں پردہ کئیاں دوستاں دے دنوں تے چھپیا ہے حضور صلی اللہ علیہ وسلم کا جنازہ نہیں ہوا حضور صلی اللہ علیہ وسلم کا جنازہ کسی نے نہیں پڑھایا. جنازے پڑھے جاتے ہیں بخشش کے لیے دعائیں کی جاتی ہیں جو خود نبی ہو اسے بخشش کی دعاؤں کی ضرورت نہیں ہے. حضور جس کمرے میں مدفن ہیں جس کمرے میں حضور مدفن ہیں وہ کمرہ پتہ کیا تھا کس کا تھا مومنوں کی ماں اماں عائشہ صدیقہ کا حجرہ تھا جو آج بھی روزہ رسول بنا ہوا ہے. وہ گنبد خضرا جس کو دیکھنے سے منظر قبری وجبت لہو شفاعتی کا ٹائٹل ملتا ہے. حضور فرماتے ہیں جس نے میری قبر کی زیارت کی اس پر میری شفاعت واجب ہو گئی. اور جلے جڑا ایک بار نبی دا روضہ ویکھے اللہ دا بیڑا پار کر چھڑ جاتا. جڑے 1400 سال تو ستے ہی مصطفیٰ دے نال انہاں دی کی شان ہوے گی. ہاں جی. اور 14 کتاب ہے نہج البلاغہ مفتی قبلہ جعفر حسین نے لکھی ہے صفحہ نمبر 643 دیکھے دوسرے گھر دی کتاب ہے ساڑی نہیں ہے. وہ تو لکھیا انہو یا یعنی القوم الذین بایعوا ابا بکر و عمر و عثمان علی ما بایعوہم علیہ فرمایا جن لوگوں نے ابو بکر عمر عثمان کی بیعت کی انہی لوگوں نے میں علی کی بیعت کی جو ان تینوں کا کچھ نہیں لگتا میں علی کا بھی کچھ نہیں لگتا. ہاں جی لو جی بس آخر تے میں ڈولی پڑھن لگا جڑی میرے قبلہ حافظ صاحب نے حکم دیتا ہے وہ دے 2-3 اشعار پڑھ کے تے میں اجازت لینی ہے. اللہ پاک اپنے حبیب دے صدقے جنہاں دے والدین ٹر گئے اللہ انہاں دی کامل بخشش فرمائے جنہاں دے زندہ نے اللہ انہاں دے پیراں چ بیٹھ کے انہاں دیاں دعاواں لٹن دی توفیق عطا فرمائے. میں چند تھوڑا عرصہ پہلے اے واسو ہے نا 7 سرے دے نال اتھے میں کچھ 3-4 سال قبل نہ تقریر واسطے آیا. اٹلی کوئی حادثہ پیش آیا فیکٹری وچ اتھے 2 نوجوان ڈیتھ ہو گئی اکو کر دے تائے چاچے دے. مینوں نہ بلایا کتے نیٹ تو ہی نہ سنیا میں گیا تے میں جدو گھر داخل ہویا نا 40واں سی گال بنی یا 10واں مینوں یاد نہیں جدو انہاں مینوں بلایا کوئی 10-12 دن بعد انہاں دی ڈیڈ باڈیاں آئیں. میں جدو اندر داخل ہویا نا قبلہ کیفیت ایسی کہ
ਉਹ ਪੁੱਤਰ ਦੀ ਮਾਂ ਜਿਹੜੀ ਸੀ ਨਾ ਮੰਜੀ ਦੇ ਉੱਤੇ ਪਰਫਿਊਮ ਵੀ ਪਏ, ਜੁੱਤੀਆਂ ਵੀ ਪਈਆਂ ਹੋਈਆਂ, ਕੱਪੜੇ ਵੀ ਪਏ, ਬਾਲ ਬਿਖਰੇ, ਆਂਸੂਆਂ ਦੀਆਂ ਬਰਸਾਤਾਂ, ਤੇ ਕਦੀ ਪੁੱਤਰ ਦੇ ਕੱਪੜੇ ਚੁੰਮਦੀ ਹੈ ਪਈ, ਕਦੀ ਪੁੱਤਰ ਦੇ ਜੁੱਤੀਆਂ ਚੁੰਮਦੀ ਹੈ ਪਈ, ਕਦੀ ਪੁੱਤਰ ਦੇ ਪਰਫਿਊਮ ਚੁੰਮਦੀ ਹੈ ਪਈ, ਹੱਸਦੀ ਹੈ ਪਈ ਤੇ ਉਹਦੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਪਈ ਕਰਦੀ। ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਯਾਰ ਮਾਈ ਨੂੰ ਕੀ ਹੈ, ਕੌਣ ਹੈ? ਉਹਦੀ ਡੀਕਰ ਨਿਕਲੀ ਦੱਸਣ ਵਾਲੇ ਦੀ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਉਹ ਹੀ ਬਦਨਸੀਬ ਮਾਂ ਜਿਹਨੇ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਹੁੰਦਿਆਂ ਵੇਖੀਏ। ਜਦੋਂ ਦੀ ਲਾਸ਼ ਪੁੱਤਰ ਦੀ ਜਲੀ ਵੇਖੀਏ ਮਾਂ ਦੀਆਂ ਨੀਂਦਰਾਂ ਉੱਡ ਗਈਆਂ। ਕੁਝ ਅਰਸਾ ਪਹਿਲੇ ਮੈਂ ਸਰਗੋਦੇ ਦਾ ਇਲਾਕਾ ਹੈ ਗਲਬਨ ਚਰੀਓਟੇ ਚੁਣ ਜ਼ਿਲ੍ਹੇ 'ਚ ਕਾਂਡੀਵਾਲ, ਉੱਥੇ ਮੈਂ ਕਬਰਸਤਾਨ ਨਾ ਉੱਥੇ ਵੀ ਜੋੜੀ ਐਕਸੀਡੈਂਟ ਨਾਲ ਫੌਤ ਹੋਈ। ਮੈਨੂੰ ਉਹਨੇ ਡੋਲੀ ਵਾਸਤੇ ਸੱਦਿਆ ਤੇ ਉਹ ਜਦੋਂ ਉੱਠਿਆ ਨਾ ਬੰਦਾ ਤੇ ਲੱਕ ਤੇ ਹੱਥ ਧਰ ਕੇ ਤੇ ਡੀਕਰ ਨਿਕਲੀ ਤੇ ਮੇਰੇ ਪੈਰਾਂ 'ਚ ਆ ਕੇ ਹਾਂਜੀ ਮੈਂ ਬੈਠਾ ਕੁਰਸੀ ਤੇ ਤੇ ਗੋਡਿਆਂ ਤੇ ਸਿਰ ਰੱਖ ਕੇ ਆਂਦਾ ਹੈ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਕੋ ਤਵੀਜ਼ ਦੇ ਦਾਹ ਦੇ ਹੋ ਗਿਆ, ਨੀਂਦਰ ਨਹੀਂ ਪਈ। ਮੈਂ ਕਿਹਾ ਚਾਚਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਨੀਂਦਰ ਪਈ? ਨਾਲ ਵਾਲੇ ਬੰਦੇ ਦੱਸਿਆ ਇਹਦੀ ਜੋੜੀ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਟੁਰੀ ਹੈ कारी साहब, ਅੱਜ 10 दिन हो गए ना, अज 11वें ਦਾ ਖਤਮ ਹੈ। मैं क्या बाबा ये नींदर ਹੁਣ किस्मत नाल आउणियां, जिंदी जोड़ी पुत्रां दी टुर जावे फिर घरों नींदरां ते उड़ जांदियां ना। हज़रात मां प्यो दे जख्म हो जांदे दिलां दे अंदर। मेरे इमाम ज़ैनुल आबिदीन दे कोल फैसला आया, किसी आख्या जी ऊँटनी मेरी है, दूजा आंदा ऊँटनी मेरी है। उन्हें आखो कोई निशानी दसो, उन्हें कहा जी यह जिहड़ी ऊँटनी है ना, इहदा बच्चा छोटा हुंदा ही मर गया थे, ऊँटनी मेरी है। इमाम ज़ैनुल आबिदीन ने फरमाया जा ऊँटनी तू लै जा, जदों ऊँटनी ज़बा करें उदों मैनू दसी। उन्हें कहा जी हिकमत, आपने फरमाया अगर यदि ऊँटनी दे दिल दे अंदर ये जिगर दे अंदर सुराख होया तो फिर ऊँटनी तेरी है, झूठ बोलता है। कुछ अरसे तो बाद ऊँटनी बीमार हुई, इमाम ज़ैनुल आबिदीन को फैसला आया तो उन्होंने दसिया, उन्होंने भी बुलाया, ऊँटनी ज़बा कर दी। मैं आ जड़ा इमाम दे पुत्र हुसैन दे पुत्र फैसला किया, सुन वेख्या तो जिगर दे अंदर सुराख सी। पर उन्होंने पूछा हजूर सुराख काहदा है? तो फरमाया जदों मां दे सामने बच्चे मर जान ना, मावां दे कलेजे फट जाते ने, मावां दे कलेजे जिहड़े ना वो बिखर जाते ने जिंदे सामने औलाद टुर जाए। हजरात ये दुनिया का एक मिजाज असूल है, जिहड़ा आया ने जाना कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत, हर ज़ीरू ने मौत दा ज़ायक़ा चखना है। खलक़ल मौत वल हयात लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला। बंदिया तेरी जिंदगी और मौत इस वास्ते बनाई है तेरे अमलों का पता लग जाए। ओ जणियों जिंदगी 4 दिहाड़े दी है, ओ पता नहीं कदों मुक जानी है। इंज दी गुजारा होए जदों जावें ते गलियां दे कख भी तेरे वास्ते रोण के हजूर दा आशिक चलिया है, हजूर दा गुलाम चलिया है। ना कि रबियत होए, ना कि कैफियत होए कि जनाब चंगा होया मगरों लथ गया है। इंज दा बन के जा कब्र में जाए तो ज़मीन मैली नहीं होती, ज़मन मैला नहीं होता, मुहम्मद के गुलामों का कफन मैला नहीं होता। मेरे भाइयों आप जी तुसी कितनी देर हो पाकिस्तान? 20-25 दिन आए हो। मेरी तकरीर अज कोई नहीं, ये उधार है। कोई तुसा बंदियां नहीं दसना, कोई पिंड रौला नहीं पैना, कोई लोकां नहीं दसना, सिर्फ ऐलान कराना है। मैं डायरी तो वेखांगा जाके जेड़ा मेरा दिन खाली होया मैं तुहानूं दसना टाइम। मैं तकरीर तुहानूं इंशाअल्लाह बगैर रोटी खाण तो, बगैर सौण तो 1.25 घंटा तकरीर सुना के जानी इंशाअल्लाह। आज मेरी अपनी तबीयत जी वो नसाज, मैनू 18 साल मेरे ना इस तरह कभी नहीं होया। 18 साल हो गए मैंने हजूर का जिक्र करदे जुम्मे दे विच ही ना बस ये नज़र जी ने बार हक के लग जाती। अज ही इंज होया 18 साल मेरे ना इस तरह कैफियत बनी है और मैंने बजाते खुद नहीं पता की होया। चलो बहरहाल इंशाअल्लाह मैं वेखांगा डायरी टाइम जो वेला होया मैं इंशाअल्लाह तुहानूं तकरीर सुना के लेना पाकिस्तान तो इंशाअल्लाह। इंशाअल्लाह मैं हुण भी मेरी डायरी ते स्पेन के जेडे ना 9 टाइम लिखे ने, स्पेन तो जेडे मुंडियां टाइम लैन तुहाडे गिरदो नवाज है पंजाब दे पाकिस्तान ते मैं डोली दे 2 शेर जेडी तुहाडी दरीना ख्वाहिश है वो पढ़ना ते इजाजत लेना। हाँ टुर जाना है ओए लोको टुर जाना है तमाशे वालड़ ने आ मेला भरिया भराया रह जाना है तू ते बुलबुला एक पानी दा आ मेरे वेंदिया वेंदिया रह जाना है। किते बंगले किते माड़ियां ने, किते संगतां ते किते यारियां ने, जदों मौत ने वाजा मारियां ने आ सब धरिया धराया रह जाने टुर जाना है रौनका वालड़ ने आ मेला लगिया लगाया रह जाने। किते जंजा किते डोले ने, किते गुडियां ते किते
پٹولے نے ڈولی والیاں ڈولی نو لے جانا میل بیٹھا بٹھایا رہ جانے ڈولی والیاں ڈولی نو لے جانا میل بیٹھا بٹھایا رہ جانے میرے ویروں میں اس ڈولی دی گل پیا کرنا وا جڑے ویر ویراں دی جنازے والی ڈولی چاہ کے قبرستان لے جاندے نے پتر ماں دی جنازے والی ڈولی چاہ کے قبرستان لے جاندے نے پینا ویراں دیاں ڈولیاں ٹور کے کمبلیاں ہو جاندیاں نے جدوں حافظ صاحب ہوراں نے ماں دی جنازے والی ڈولی ٹوری ہوے گی جدوں پراواں نے ماں دی جنازے والی ڈولی ٹوری ہوے گی پھر سارے رل کے آکھے آئے گا لے اماں حوالے رب دے تے مل لے جاندی واری اس ملنے نو یاد کرے ساں تے روساں عمراں ساری میرا ویر بڑیاں ڈاڑیاں ڈولیاں ٹورنیاں ہوندیاں نے جدوں ماں دی ڈولی ٹرن دا ٹائم ہوندا ہے ایک اعلان ہوندا رک جاؤ تیاں آخری وار ماں دا منہ ویکھن آئیاں نے پھر تیاں ماں دی جنازے والی ڈولی ٹور دیاں نے ماں مرے تے پیکے مک دے ویر مرن ویڑا ویلا ماواں مرن محمد بخشا اجڑ جاندا جے میلا بس میرے ویر میں چکوڑا شریف حق چار یار مدرسے اپنی تقریر دا اختتام کردے آیا گل مکاواں حضرت جی کسے ایک ڈولی ویکھی کسے دو جنازے والیاں ڈولیاں ویکھیاں کسے 4-10 جنازے ویکھے پر ایڈی ڈاڈی ڈولی کسے نہیں ویکھی جویں کربلا وچ حسین دی تھی سیدہ سکینہ نے ویکھی ہے جویں کربلا وچ امام زین العابدین نے اپنے باپ حسین دی نیزے تے ڈولی ویکھی ہے بڑیاں ڈاڈیاں ڈولیاں کائنات وچ ٹریاں پر چکوڑے والےو ایڈی ڈاڈی ڈولی کسے نہیں ویکھی جویں کربلا وچ حسین دی بہن سیدہ زینب نے ویکھیاں نے گل مکدی مکاواں تتی سیخ تے مکھن پکاونا بڑی ڈاڈا اوکھا کم ہے بچڑے کوہا کے دین بچاونا میرے پیر حسین دا لال کوہا کے دین بچاونا میرے پیر حسین دا کم ہے قدر اولاد دی ماں پیو جانے کی جانے لوگ بگانا قدر حسین دی ماں زہرا جانے یا جانے حسین دا نانا دعا ہے کہ اللہ کریم اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دے صدقے میری توڑی سب دی کاوش و حاضری نو قبول فرمائے پھر ایک مرتبہ پیر محمد دے پتران واسطے مبارکباد پیش کرنا کنا اتنا سونا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر کیتا اور اتنا حضور دے غلاموں نے اکٹھیاں کیتا بالخصوص اس مدرسے قرآن پڑھان والے عاشق رسول اساتذہ کرام محتمم تو لے کے ادنے بچیاں تک اللہ اپنے حبیب دا صدقہ سب دی کاوش و حاضری نو قبول فرمائے جتنے جوگے ساں جس در میں سکنے سا حضور صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر کیتا سنیا اللہ زہرا دے پتران دا صدقہ دی کاوش نو قبول فرمائے اللہ تعالیٰ حافظ عمران صاحب تو اس کاوش نو قبول فرمائے انشاءاللہ میں ضرور انشاءاللہ رضی تھے وقت دیاں گا ضرور کسی ٹائم آ کے حضور دا ذکر کراں گا اللہ پاک میری توڑی سب دی کاوش قبول فرمائے آمین ومان حضور دعا فرمائے سارے حضرات ایک باری علام شریف کل شریف اور درو شریف بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد عبدک و رسولک و صلی علی المومنین والمومنات والمسلمین والمسلمات استغفر اللہ ربی من کل ذنب اذنبته عمدا او خطا سرا او علانیتا واتوب الیہ
من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ الہ العالمین اس محفل پاک نو اپنی بارگاہ دے وچ قبول فرما۔ حاضرین دے واسطے، محفل دا اہتمام کرنے والیاں واسطے، سب دے واسطے یا اللہ اس نو ذریعہ نجات بنا۔ الہ العالمین حافظ محمد عمران صاحب انہاں دی والدہ مرحومہ، یا اللہ اس ساری محفل پاک تلاوت قرآن مجید، نعت خوانی طلع کے بیانات تک ماشاءاللہ حضرت مولانا نے خوبصورت بیان فرمایا۔ الہ العالمین اس ساری محفل پاک دا ثواب حافظ محمد عمران صاحب دی والدہ مرحومہ نو اصال ثواب کرنے قبول فرما۔ مرحومہ دی بخشش فرما کے قبر و حشر دی منازل نو آسان فرما۔ الہ العالمین ساڈے سب دے جتنے لواحقین، کسی دی ماں یا باپ یا دونوں یا لواحقین وچوں جتنے افراد اس دارہ فانی تو چلے گئے یا اللہ سب دی بخشش فرما۔ اے اللہ حضور دی ساری امت دی بخشش فرما۔ یا اللہ سرکار دی ساری امت تے رحم فرما۔ الہ العالمین سرکار دی ساری امت دی اصلاح فرما۔ یا اللہ اس محفل پاک نو اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ جتنے بھی حاضرین موجود ہیں نیک دلی ارادے اور نیک دلی مراداں اور نیک دلی دعاواں الہ العالمین اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ اللہم انکا عفو تحب العفو فاعف عنا یا غفور یا غفور یا کریم۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وارنا مناسكنا وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على حبيبه محمد وعلى اله واصحابه اجمعين برحمتك يا ارحم